السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم أجرنا من النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله فَرَدَدْنَاهُ إِلَىٰ أُمِّهِ كَيْ تَقَرَّ عَيْنُهَا وَلَا تَحْزَنَ وَلِتَعْلَمَ أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے حد و حساب درود و سلام امام اعظم رہبر اعظم سید ولد آدم جناب محمد الرسول اللہ فداہ ابی و امی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے میرے انتہائی واجب الاحترام سامعین حضرات اس معاشرے دے اندر نہ علم دی کمی ہے نہ واز و نصیحت خطابات و تقاریر دی کمی ہے اگر کمی ہے فقدان ہے تے او عمل دا ہے ہر انسان نو اس بات دا اچھی طرح علم ہے کہ جھوٹ بولنا سراسر انسان دے واسطے تباہی اور بربادی ہے لوگ پھر بھی کثرت دے نال جھوٹ بول رہے ہیں علم ہے اس بات دا فحاشی بدکاری دا انجام انتہائی دردناک ہویا کرتا ہے بستی نو رہائشیاں سمیت اٹھا کے فضا دے اندر الٹا کے زمین دے اندر ٹپکے آ گیا وما ہی من الظالمین ببعید ظالمہ دا انجام کوئی دور دی بات نہیں اللہ نے اتنی وارننگ دیتی اس دے باوجود معاشرے دے اندر بے حیائی اریانی فحاشی بدکاری دی شرح چ روز بروز اضافہ ہوندا جا رہا ہے الا حاصل قیاس کافی سارے گناہ جو معاشرہ تیزی دے نال انہاں تے مبتلا ہو رہا ہے اس دی وجہ کیا ہے انسان دی زندگی دے اندر عمل کدوں آئے گا میں انشاءاللہ الرحمن اس بنیادی بات تے اللہ دی توفیق فضل و رحمت دے نال کچھ بیان کرن دا ارادہ رکھنا وا
اگر قرآن و حدیث دا بغور مطالعہ کیتا جائے، اے بات واضح روزے روشن دی طرح انسان دے سامنے آندی ہے کہ جس وقت انسان نو اللہ دی ذات اور اس دی بات دے اتے یقین کامل ہوئے گا، اس وقت انسان اللہ دا حکم مان کے مشکل ترین کم کرن واسطے بھی تیار ہو جائے گا، اور رب العالمین اُدے واسطے اس کم نو آسان ترین بنا دیں گے۔ غور کرو، جرأت، بہادری، شجاعت، دلیری، حق بات دے اُتے ڈٹ جانا ایک ایسا عظیم الشان عمل ہے۔ یہ عمل اس وقت انسان نو نصیب ہوئے گا جدو انسان نو اللہ دی ذات، اس دی بات، اس دے وعدے، اس دے قانون، اس دی نصرت و مدد، اللہ دے تعاون دے اُتے انسان نو یقین کامل ہوئے گا۔ دلیل سنو، گیارہواں پارہ، اللہ تعالی نے بڑی وضاحت دے نال اعلان فرمایا، مختلف دلائل دیاں گا، موضوع دے سبق ملے گا، انسان دی زندگی اعمال صالحہ دے نال اس وقت مزین ہوئے گی جدو انسان نو اللہ دی ذات دے اُتے، اس دی بات دے اُتے، اس دی طرفوں ملے ہوئے قانون دے اُتے یقین کامل ہوئے گا۔ غور فرماؤ، اللہ تعالی دا قرآن بڑی وضاحت دے نال اعلان کر رہے ہیں، فرمایا رب العالمین وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ اِذْ قَالَ لِقَوْمِهِ يَا قَوْمِ اِن كَانَ كَبُرَ عَلَيْكُمْ مَقَامِي وَتَذْكِيرِي بِآيَاتِ اللَّهِ فَعَلَى اللَّهِ تَوَكَّلْتُ فَأَجْمِعُوا أَمْرَكُمْ وَشُرَكَاءَكُمْ ثُمَّ لَا يَكُنْ أَمْرُكُمْ عَلَيْكُمْ غُمَّةً ثُمَّ اقْضُوا إِلَيَّ وَلَا تُنْظِرُونَ۔ اللہ دے نبی جناب نوح علیہ الصلوۃ والسلام اپنی قوم والوں نو آکھے، اے میری قوم والو، ان کان کبر علیکم مقامی، اگر تو ہاڈے اندر میرا قیام پذیر ہونا، تو ہاڈے اندر رہائش اختیار کرنا، تواڈے اندر سکونت رکھنا، و تذکیری بآیات اللہ، اور اللہ تعالی دی آیات دے ذریعے واعظ و نصیحت کرنا، اللہ تعالی دی وحدانیت تے توحید ڈنگے بجانا، مال کے کائنات دا تعارف کرانا۔ اگر تانوں نہ گوار گزردا ہے، تواڈیاں طبیعتاں دے اُتے گراں گزردا ہے، تے پھر سن لو میرا دو ٹوک واضح تے برملا اعلان، فاج میں امرکم و شرکاکم، تُس
تسی سارے دے سارے میرے خلاف متحد تے متفق ہو کے منصوبہ بندیاں کر لو، سارے میرے خلاف جمع ہو جاؤ، اپنے سامان حرب سمیت آیا جے، اپنی پوری تیاری دے نال آیا جے، فاج میں ہو امر جرت دے اتے غور کرو، دلیری تے اندازہ کرو، سارے مخالف نے تے کلہ رب دا برگزیدہ انسان اللہ دے نبی جناب نوح علیہ الصلات والسلام کہندے فاج بھیو امرکم و شرکاءکم ثم لا یکن امرکم علیکم غمہ، سنو میرے خلاف جڑا منصوبہ بندیاں کرو گے، جڑی تیاری میرے خلاف تسی کرو گے، اس منصوبہ بندی دے اندر، اس تیاری دے اندر کسے قسم دی کمی نہیں رہنی چاہیے دی، سن مالا یا کن امرکم علیکم غما، ذرہ برابر تواڈے کولو سستی نہ ہوئے، اپنی پوری قوت دے نال میرے خلاف آ ہو کے آیا جے، سن مغزو پھر تسی اپنی پوری کاروائی کرے آج، ولا تنظرون پھر مینو ڈھیل نہ دے آج، میرے اتے ترس نہ کھایا جے، تواڈے وچوں کوئی بھی انسان اے نہ سوچے کہ اسی سارے اس کلے دے خلاف جمع ہو گئے، نو بچارا کلا اے تے سانو او دے خلاف سارے آنو ایڈی وڈی کاروائی نہیں کرنی چاہی دی، جناب نوح علیہ الصلات والسلام خود کہندے نے مینوں ڈیل نہ دے آج، اور لوگوں اے جرت اے بہادری اے دلیری اے شجاعت انہاں دے اندر کس بنیاد تے آئی، فرمایا فعل اللہ توکلت، سبحان اللہ، اللہ دا قرآن دیکھو کیسے وضاحت دے نال مسئلے سمجھا رہے ہیں، فعل اللہ توکلت، میں اللہ دی ذات دے اُتے بھروسہ کر لیا، اللہ دی مدد تے مینوں یقین، اُتے تعاون تے مینوں یقین، اور تسی سارے اپنے پروگرام بنا لو، تسی سارے اپنے کم کرو، میرا رب اپنا کم کرے گا، وما کرو وما کر اللہ واللہ خیر الماکرین، اللہ رب العالمین پھر اپنے بندے نوح علیہ الصلات والسلام دی کیسی مدد فرمائی، کیسے انداز دے اندر مدد فرمائی، آسمان تو رب نے پانی برسایا، زمین دے وچوں بھی پانی نکالیا، سارے دے سارے مخالفین اللہ نے تباہ و برباد کر کے اپنے بندے نوح تے ایدے رفقا نو محفوظ معمول فرمایا، انہاں دی مدد فرمائی، میں اے گل اس گلوں سمجھائیے کہ دیکھو جرت، اج معاشرے دی حالت نہیں دیکھتے، شرق دیکھو غرب دیکھو شمال دیکھو جنوب دیکھو، عالم اسلام دی اس پتلی اور کمزور رقیق ترین حالت دے اتے غور کرو، جناب ختم ہو گیا، کوئی پلے نہیں رہ گیا، کدی مغربی ممالک دا خوف ہے، کدی کس دا خوف ہے، ادھر بھی غور کرو، معیشت دے لالے پہ جاندے نے، کلے نے جناب نوح علیہ الصلات والسلام، لیکن جرت اس پارو آئی اللہ دی بات دے اتے، اس دے وعدے دے اتے، اس دی ذات دے اتے، اس دی نصرت و مدد دے اتے یقین کامل ہے کہ اللہ میری ضرور مدد کرے گا۔ دوسری دلیل،
کام بظاہر اتنا مشکل ہوتا ہے لیکن جدو اللہ تعالیٰ دی مدد تے یقین ہوئے وہ کام بڑا آسان ترین بن جاتا ہے. اللہ پھر جرت نصیب فرما دیتا ہے. اللہ رب العالمین پھر اپنی خاص نصرت و مدد دے ذریعے اس کام کرن دی توفیق عطا فرما دیتا ہے. مشہور واقعہ میں اشارے عرض کر رہا ہوں. اللہ دے نبی جناب خلیل اللہ علیہ الصلات والسلام مالک کائنات آرڈر تے حکم دے نال اپنی بیوی تے اپنے بچے نو لے آئے بے وعدن خیر زی زر اندہ بیت کل محرم. اپنی بیوی بچے نو اپنے محبوب معصوم بچے نو لے آئے اپنی بیوی سیدہ حاجرہ عابدہ زاہدہ صابرہ شاگرہ خدمت گزار بیوی نو لے آئے ایک ایسی جہاں دے اندر جتے ہریالی سبزہ اور نشو و نماد کھان پین دیاں چیزاں سامان دادا من شان کوئی نہیں اوتے چھڈ کے تے واپس چل پے. سیدہ حاجرہ نے پوچھیا کہ یا حضرت خیر تے ہے وی تسی ایتھے چھڈ کے تے سانو کتھر جا رہے ہو؟ ایک کھجوراں دا تھیلا تے ایک مشکی دا پانی دا دے کے حوالے کر کے تے چل پے نے. الوگ منصوبہ تے اوتھے عمر بڑھ ٹھہراؤندا ہے مگر سامان بالکل تھوڑا دے کے چل پے نے. سیدہ حاجرہ دے پوچھن چے جدو جواب کوئی نہ آیا تے سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا کہندیاں یا حضرت بس مینو اتنا کو تے دس دیو سانو ایتھے چھڈن دا فیصلہ تہاڈا ہے یا رب رحمان نے آرڈر اس طرح کیتا ہے؟ تے حضرت خلیل اللہ علیہ الصلات والسلام نے فرمایا نی حاجرہ ایتھے چھڈن دا فیصلہ میرا اپنا نہیں بلکہ رب رحمان نے حکم ہی اس طرح فرمایا. جو ہی اس اور ذات غور کرو صنف نازک اور ذات کنا دے اندر جدو اے بات بحث سنی گئی جدو کنا دے اندر رب العالمین دی بات آ گئی کہ اللہ رب العالمین دا آرڈر تے حکم اس طرح ہے. اللہ تعالی ہی سانو ایتھے رہن دا آرڈر کر رہے ہے. تے پھر سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا نے کی آنکھیں کہندیاں نے یا حضرت مطمئن ہو کے جاؤ پریشان نہیں ہونا غمگین نہیں ہونا تسی بڑے اطمینان دے نال جاؤ اللہ سانو کدی وی ضائع نہیں کرے گا. جو ہی رب العالمین دے حکم دی بات کرنا دے اندر پئی تے نہ راتیاں طریقیاں دا خوف رہا نہ جدائی تے تنہائی دا غم رہا نہ جناب خون خار جنگلی درندیاں دا ڈر انہاں دے ذہن دے اندر رہا. او لوگو اتنا عظیم شان عمل اتنی قربانی والا عمل اس قدر جرت بہادری اس اور ذات اندر کس طرح آ گئی؟ صرف اور صرف اس دی بھی بنیادی وجہ ہے کہ اللہ سانو کدی بھی ضائع نہیں کرے گا. اللہ ضرور مدد فرمائے گا. اللہ ضرور رحمتاں کرے گا. اللہ ضرور فضل و رحمت دیاں برخا برسائے گا. ضرور اللہ ساڈی نصرت و مدد کرے گا. تے پھر سوچو نا دوستو رب العالمین نے پھر کیسیاں مدد کیتیاں. میں کوئی واقعے دی تفصیل دے پاسے نہیں جانا چاہندا. سیدہ حاجرہ رضی اللہ تعالی
ہن ہن جس وقت ویکیا کہ بچہ تے بل بلا رہا ہن ماں نے کچھ شے کھانی پینی ہے تے بچے دے دودھ دا انتظام ہونا ہے وہ ایک تھیلا کھجوراں دا اور ایک مشکی دا پانی دا یہ تو ایک دو دن دے اندر ہی ختم ہو گیا ہن سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا بے قراری دے عالم دے اندر صفا پہاڑی تے چڑھ گئی آن بھلا جے کوئی گزردار رائی مینو نظر آ جائے دور دور تک آبادی دا نام و نشان نظر نہیں آندا ہے پھر تھلے اتریاں اس وادی تو تیزی دے نال گزر کے مروا پہاڑی تے جا کے چڑھ گئیاں لوگوں ایتھو ثابت ہوندا ہے کہ اللہ تعالی دی مدد حاصل کرن واسطے انسان نو کوشش ضرور کرنی چاہیے محنت ضرور کرنی چاہیے اسباب اختیار کرن واسطے انسان نو بڑا فعال اور مستعد ہونا چاہیدا ہے مگر اسباب دے اوپر بھروسہ نہیں کرنا بھروسہ مسبب الاسباب تے کرنا ہے پھر انسان دی خاص طریقے دے نال اللہ مدد کردا ہے ہن سیدہ حاجرہ بے قراری دے عالم دا اندازہ تسی لگاؤ ایک واری چڑیاں کوئی نظر نہ آیا پھر مروا پہاڑی تے پھر بے قراری پھر چڑھ گئیاں اس طرح سات چکر لگا حالانکہ یہ ضرورت ہی نہ پیش آتی جب چشمہ رب نے جاری کرنا سی پہلے بھی رب کر سکتا سی لیکن میرے تیرے واسطے یہ سبق ہے کوشش کرو محنت کرو اسباب اختیار کرو اور مسبب الاسباب کے اوپر بھروسہ کرو اللہ پھر غیبی مدد کرتا ہے ہن ہویا کہ سبحان اللہ اللہ پھر مدد کرتا ہے رستے آسان کرتا ہے رب مالک کائنات دا فرشتہ اللہ تعالی دے حکم دے نال پر مار دے تے پتھریلی زمین دے وچوں اللہ نے ایسے پانی دا چشمہ جاری کر دیتا ہے کہ جس جیسا پانی اللہ تعالی نے روئے زمین دے کسے اور حصے تے پیدا ہی نہیں فرمایا اللہ اکبر کبیرہ اے پانی جناب سیدہ حاجرہ نے ویکھے ہے لوگو ایتھے ایک مینو ہور وی گل یاد آ گئی پہلے تنگیاں ہوندیاں نے بعد دے اندر آسانیاں ہوندیاں نے اور لوگو او بھی وقت سی ادھر وی پہاڑ ادھر وی پہاڑ تے ایسی وادی جتھے رہائش دا نام و نشان کوئی نہیں تے او تے جناب رادیاں طریقیاں دی وی پرواہ کوئی نہیں کی تھی تے او تے ٹھہر والا جذبہ انہاں دے اندر آیا ہمت کی تھی کوشش کی تھی تے اج ویکھو نا ساری دنیا کائنات دے لوگاں دے دل ادھر ہی مائل ہو رہے نے ہر بندے دا ارادہ ہوندا ہے اللہ مینوں اپنا گھر وخال دے اللہ اللہ لوگو اتنی بہادری جرت دلیری اطاعت خدا بندی دا جذبہ اس بنیاد تے آیا کہ اللہ ضرور مدد فرمائے گا اللہ دے وعدیاں دے اوپر یقین ایک اور مشکل ترین کام نہ دس دے ماں تسی سندے رہندے ہو فرعون کتنا ظالم شخص متکبر اس زمین چے آیا ہے کتنا ظالم ہے ان فرعون علا فی الارض وجعل اهلها شیعا یستضعف طائفة منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین ظالم فرعون نے اتھوں دے
اہل مصر دے کئی گرو بنا چھڈن اور کئی جماعتاں انہیں بنا چھڈیاں انہاں دے وچوں ایک جماعت بنی اسرائیلیاں دی اس نو اس نے کمزور سمے کے دبا رکھے یستازیف طائفت منہم تے انہاں دے اُتے کتنا بڑا ظلم کردا یذبح ابناءہم انہاں دے بچیاں نو پیدا ہوندے ہی مار دیندا ویستحیی نساءہم تے بچیاں نو زندہ رہن دیندا انہاں نو قتل نہیں کردا انہ کان من المفسدین ونرید ان منا لوگ اللہ دی مدد تے یقین رکھیا کرو ونرید ان منا الذین استضعفوا فی الارض ونجعلہم ائمۃ ونجعلہم الوارثین اللہ فرماندے نے ساڈا پروگرام بنیا سبحان اللہ سبحان اللہ ساڈا پروگرام بنیا کہ فرعون نے جنہاں نو دبا رکھے ہے جنہاں دے بچیاں نو قتل کردا ہے جنہاں دے اُتے ظلم و ستم دے پہاڑ ڈھارے ہے ساڈا ارادہ بنیا کہ انہاں لوکاں نو ہی زمین دا اقتدار دے دئیے اسی انہاں نو ہی امام تے پیشوائیاں نصیب فرما دئیے ایک اقتدار بھی انہاں دے حصے دے اندر آ جائے ہن جو ہویا سو ہویا تے ظلم دیکھو کیسا ہن حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دی والدہ خوف دے اندر مبتلا ہے یہ ہر سال بچے قتل کردے نے تے فرعون نو کہن والے نے آکھیا کہ جناب بنی اسرائیلی تے ساڈے غلام نے تے جے اے خطرہ پیدا ہو رہا کہ کتے نسل ہی ختم نہ ہو جائے تے پھر ساڈے کم کاج کون کرے گا مشورہ ہویا کہ انج کرو کہ ایک سال بچہ نو مار دیتا جائے تے ایک سال زندہ رکھیا جائے اور لوگوں یقین کرو یار اللہ تعالیٰ دی قدرت کبھی اس کے حرام نہیں کماؤ گے کبھی بددیانتی نہیں کرو گے کبھی خیانت نہیں کرو گے تسی اللہ کے برگزیدہ انسان بن جاؤ گے دیکھو رب دی قدرت دے نظارے سبحان اللہ سبحان اللہ اللہ جو چاہے کر سکتا ہے ناممکن دی اصطلاح میرے تیرے واسطے اللہ واسطے ناممکن دی اصطلاح ہے ہی کوئی نہیں انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون اللہ اکبر رب العالمین دا پروگرام جناب موسیٰ علیہ السلام حضرت ہارون تے او سال پیدا ہوئے جڑے سال فرعون نے بچیاں نو قتل نہیں سی کرنا تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دیواری او سال آیا ہے جڑے سال دے اندر فرعون ظالم نے بچیاں نو قتل کرنا ہے وا اللہ میں تیری قدرت دے اُتے یقین جاواں تیرے اختیارات تے کما حالات دے اُتے قربان ہو جاواں تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دی والدہ بڑی پریشان تے ہن حمل ہو گیا تے اللہ تعالیٰ نے حمل نو ظاہر بھی نہیں ہون دیتا اللہ تیریاں قدرتاں دے کیا کہن اے فرعون نے دائیاں چھڈیاں ہویاں نے کار کار چکر لاندیاں پھردیاں نے جو ہی پتہ چل تے اس عورت دے اُتے پیرے لگ جاندے پر اللہ رب العالمین دی قدرت کاملہ دے کیا کہنے
کہ جناب حمل نو رب نے ظاہر نہیں ہون دیتا ہے. اور جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام جدو پیدا ہو گئے تے ماں نے ڈرنا شروع کر دیتا ہے, ماں دے دل دے اندر خوف آ گیا تے رب العالمین دا قرآن کہندا ہے وا او ہا. دیکھو مشکل ترین کام ہن ہونا جے تے ہونا ہے کس بنیاد تے, جو میں مسئلہ تانوں سمجھان دا ارادہ رکھنا کہ مشکل ترین بھی تسی کام کرو گے اور نماز پڑھنا تے بڑا آسان کام ہے. کثیر تعداد لوگ پھر بھی بے نماز نے, کیوں؟ انہوں نے اللہ دے وعدوں کے اتنے یقین ہی نہیں, اللہ دی بات کے اتنے یقین ہی نہیں, آخرت اتنے یقین ہی نہیں, وہ کام کیویں کرن گے؟ آ دیکھو ذرا کتنا مشکل ترین کام ہوتا ہے. وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ. رب وعدہ کر رہا ہے ام موسیٰ دے نال, رب وعدہ کر رہا ہے, وعدے دے اتے یقین سی تے اگلا مرحلہ تا سر کیتا ہے. اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. اللہ فرمان دے دے موسیٰ دی والدہ پریشان ہوندیاں ضرورتا کوئی نہیں, غم خار ہوندیاں ضرورتا کوئی نہیں, نہایت اطمینان دے نال اپنے بچے نو دودھ پلاندی جا. فائضہ خفت علی ہے, جدو تینو بہتا ڈر محسوس ہوئے تے تو اے کم کرنا ہے, اپنے بچے نو صندوق دے اندر پا کے اس دریائے نیل دیاں لہراں دے حوالے کر دین. کیوں جی کوئی ماں ایڈا کام کر دی کتنا مشکل کام ہے, اور بچہ بھی خوبصورت ہو, اور جنوں رب نے اپنا نبی بنایا ان کا بچپنا ہو کتنا خوبصورت بچہ ہوئے گا. پھر دریا دیا موجوں کے حوالے کرنا کوئی معمولی جا کام ہے؟ تے پھر کیتا نا, سارے جانتے ہو کیتا, کیوں کیتا؟ اس بارو کیتا کہ اللہ دے وعدے دے اوپر یقین ہے. رب نے کی وعدہ کیتا؟ ان رادو لئی کے میرے آنکھے تو لگ, میری بات نو تو من, اطاعت میری تو کر, میں رب العالمین تیرے نال وعدہ کرنا وا, واپس تیری چولی دے اندر پاواں گا, بلکہ وجاعلوہ من المرسلین. میں رسولاں دی جماعت دے وچ اودا نام لکھے آئے, میں اس نو اپنا پیغمبر وی بناواں گا. تے اللہ نے جدو اے بات کیتی اللہ تعالی دے قانون دے اوتے ام موسیٰ نو یقین کامل اس قدر زیادہ ہے, اس عورت ذات نے ایڈی وڈی پھر جرت کر کے وخایا ہے, صندوق دے اندر اپنے بیٹے نو پایا ہے تے دریا دیاں لہراں دے حوالے کر دیتا ہے, تے ہن نالی اپنی بیٹی نو آکھے آئے حضرت موسیٰ دی ہمشیرہ نو آکھے آئے. وقالت لے اختے ہی کسی ہے فبصرت بہ عن جنب وہم لا یشعرون. نی میری بیٹی تو
ذرا دریا دے کنارے کنارے لگی جا تیرے ویر دے نال ہن رب کیسا معاملہ کر دے سبحان اللہ. حالانکہ یقین ہے لیکن رب دی قدرت دا نظارہ نی میری بیٹی ذرا اکھی ویکھ ذرا تو کسی ہے فبصرت بھی ان جنوب سیر سیر تے روی کسی نو شک نہ گزرے پین وین دی گئی اے ہون صندوق موسیٰ پیغمبر دا رڑدا گیا اگے فرعون دیاں فوجاں گشت کر رہی نے پکڑ لیا تے لے گئے. جس وقت ویکھیا تے خوبصورت بچہ تے بی بی آسیہ رضی اللہ تعالی عنہا نے جدو ویکھیا تے کہندیا نے او فرعون قرۃ عین لی ولک اے بچہ تے میریاں اکھاں دی ٹھنڈک اے تے تیریاں اکھاں دی بھی ٹھنڈک اے ویکھ تے سہی نا ایک ایسا خوبصورت بچہ ہے آسا اللہ تقتلو ہو آسا این فانا او نتخذہ ولدا تے امید اس بچے تو سانو فائدہ بڑا ہوئے گا اس نو اسی اپنا بیٹا ہی بنا لینے آ. میں جدو اس عید نو پڑھ رہا سا مطالعہ کر رہا سا اللہ تعالی نے میرے دماغ دے اندر اے نقطہ پایا کہ سیدہ آسیہ نے جدو اس بچے نو ویکھیا تے فکرا بولیا اسا این فانا فرعون اس بچے نو نہ مارے آجے ہو سکتا ہے قریب بڑی کبھی امید کہ اس بچے دے ذریعے سانو بڑا ہی فائدہ ہوئے گا تے سیدہ آسیہ دی زبان دے وچوں نکلے ہوئے الفاظ نو اللہ تعالی نے منوان ایسا قبول فرمایا اے خائی بچہ سیدہ آسیہ دی ہدایت دا سبب بن گیا تے پھر فرعون ماردا اے پیا اللہ نے آسمان دے اتے ہون دے باوجود جنت دے اتے ہون دے باوجود آسمان تو اتے رب نے جنت بنائی اس بی بی نو زمین چ مارا پی رہی نے اللہ رب العالمین نے ست آسمان دے باوجود اس نو جنت دے وچ ادا محل وکھا دیتا ہے اللہ. ہوں اگلی گل ایڈا وڈی جرت ایڈا مشکل ترین عمل اس بنیاد پہ آیا کہ میرے رب نے کہہ دیتا ہے ہوں اللہ ضرور مدد فرمائے گا. ہوں دائیاں دودھ پلانیاں موسیٰ علیہ السلام پیتے ہی نہیں پین کیویں وحرمنا علیہ المراضع من قبل تے پین سارا منظر ویندی ہے پئی ویر روئی تے جا رہے پر دودھ نہیں پیندا وحرمنا پیوے کیویں اللہ رب العالمین دی قدرت آڑے آ گئی ہے مارا جل بحرین یل تکیان سمندراں دے اندر کھارے تے میٹھے پانی نو آپس دے اندر نہ مل دین والا ملن دو محفوظ کرنے والا رب ست آسمان تے زمین ساری دی ساری کائنات دا خالق او مالک تے رازق مشکل کشا اللہ اس دا حکم آڑے آ گیا ہے موسیٰ پیغمبر کسے دائی دا دودھ نہیں پی رہے تے ہم شیرہ کہن لگی اگر تسی آکھو تے میں ایک ایسی عورت نو جانی ہاں امید ان دا دودھ ضرور پی لوے گا لے کے آ پھر تے ہمشیرہ موسیٰ علیہ السلام دی جلدی دے نال اپنی امی جان دے کول گئی تے جا کے آندی امی اللہ رب العالمین دے وعدیاں دی تکمیل دا وقت بہت ہی جلدی آ گیا سبحان اللہ. اوے ہلے تے تھوڑا جا ٹائم اس سے دل نکالی صاحب پورا دن ہی ہونا میرے اندازے دے مطابق تے ماں جناب جلدی دے نال اٹھی قرآن کہندا ہے قرآن
واصبح فؤاد ام موسی فارغا، ماں نے اللہ دا حکم تے منیا لیکن انسان نا کمزور ہے، خلق الانسان ضعیفا، قرآن کہندا ہے واصبح فؤاد ام موسی، ام موسی دی والدہ دا دل ہو گیا کسی تو صبر تو فارغ، انقادت لتبدی بھی کریم سی کہ اپنی زبان دے وچوں حقیقت دس دیندی کہ لوگو اے جڑا روڑ دا بچہ آندا تسی پھڑیا ہے اے میرا بیٹا ہے، اللہ فرماندے نے لولا اربطنا علی قلبھا، اگر ان دے دل نو اسی مضبوط نہ کر دے تے راز کھل جانا سی، او اس بار اللہ دے کولو توفیقا منگیا کرو، دلاں دا اختیار اللہ دے قبضہ قدرت دے اندر ہے۔ ہن ماں گئی، ماں نے اپنے معصوم بچے نو اٹھا کے سینے نال لایا، او جڑا سینکڑوں دائیاں دا دودھ پین تو انکاری سی، ہن ماں دا دودھ فوراً پینا شروع کر دیندا ہے۔ اللہ اکبر، بات سمجھ آ گئی ہے نا کڈا مشکل ترین کام سی۔ ہور مثال سن لو، ہوں اگے ایسے ہی حضرت موسیٰ علیہ السلام دی مثال سن لو، جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام دے کولوں غیر ارادی طور تے بندہ قتل ہو گیا، فواقذہ موسیٰ فاقذہ علیہ، ارادہ کوئی نہیں، بے صاف دا بندے دا قتل ہو گیا، ہن انکشاف ہو گیا تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام مدین پاسے چلے گئے، تے دس یارہ بارہ سال تو بعد اپنی بیوی سمیت جدو واپس آ رہے ہیں، تے سردی لگ دی پئی ہے، تے انہاں نو دور اگ بل دی محسوس ہوئی، تے اپنی بیوی نو کہن لگے کسو نی تو ایتھے ٹھہر جا، تے مینو نظر آئے انی آنس تو نارا، میں اگ ویکھیے ہو سکدا ایتھے کوئی انسان موجود ہوئے، میں اگ لے کے آواں گا، سردی دا علاج ہوئے گا، یا پھر کم از کم سانو کوئی رستے دا پتہ ہی چل جائے گا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اگ لین گئے نے، تے اللہ نے نبوت عطا فرما دیتی، انی انا ربک فخلا نالیک انک بوادی المقدس طوا۔ جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام ہاتھ دے وچ سوٹا پھڑیا ہویا ہے، تے رب العالمین نے فرمایا وما تلک بیمینک یا موسیٰ، اے موسیٰ تو اپنے ہاتھ چ کی پھڑیا، حالانکہ رب نوں تے پتا ہے، اللہ ایک خوبصورت انداز ہے، وما تلک بیمینک یا موسیٰ، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا قال ہی عصایا اتوکل علیہا واہش بها علی غنمی ولی فیہا معارب اخرى۔ جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اے آسائے اتوکل علیہا، میں آرام دی غرض دے نال ایدے نال ٹیک لا لینا وا، واہش بہا علی غنمی، تے ایندے نال اپنی بکریاں دے واسطے درختاں دے پتے بھی چاڑنا وا، والی فیہا معارب اخرا، ہور بھی مختلف مقاصد دے تکمیل واسطے اے آسا مینو کم دے دیندا ہے۔ قال الکہ یا موسیٰ، اے موسیٰ اس آسے نو سٹ دے، جس وقت فالقاہا آسا اللہ دے حکم دے نال جدو سٹے ہے، فاذا یا حیۃ تسعا، او جڑا آسا ہاتھ دے اندر
پاس آئے جب ان زمین چے سٹے آتے وہ ازدہا سب بن جند ازدہا بن گیا بندہ کلا ہوئے ہوئے بھی جنگل تے آتے تے کوئی شہر ہی نہ ہوئے تے سامنے خوف نام سب ہوئے کیسا سین ہے بڑا مشکل ترین سین ہے اچھا چلو پھر بھی کوئی بات نہیں بندہ تھوڑے دے فاصلے دے کھڑا ہے تبھی طور تے بندہ خوف کا شکار بھی ہو جاتا ہے حضرت موسیٰ علیہ السلام ہوئے بھی ہوں سامنے سپ ہے کالا خزرا ہوں اللہ تعالی کا اگلا حکم آتا ہے اگلا آرڈر آتا ہے فرمایا کالا خزرا اے موسیٰ اس نو پکڑ وہ پہلے ہی ڈر آتا گیا اور جی میں پنجابی دی مثال ہے نا اگلی نال پچھلی بات گئی تو موسیٰ علیہ السلام پہلے خوف دا شکار سن اور زیادہ خوف آ گیا تے میں جو مسئلہ تمہیں سمجھا رہا وہ کی ہے کہ مشکل ترین کم بھی اگر اللہ دی بات دے اتے انسان کو یقین ہوئے نا تے پھر مشکل ترین کم بھی آسان ترین ہو جاتا ہے پھر انسان دے اندر عمل دا دائیا پیدا ہو جاتا ہے عمل دی تحریک پیدا ہو جاتی ہے انسان دے اندر ہن اللہ نے ایک وعدہ کر لیا اوتھے موسیٰ علیہ السلام دریا رہے نے فرمایا ولا تخف اے موسیٰ ڈرن دیا ضرورت کوئی نہیں سانو ہی دو حاسیرت حل جرت کر دلیری کر میری بات من ہاتھ لانا تیرا کام میں تیرے نال وعدہ کر رہا وا اسے سپ نو آسا میں رب رحمان بنا دیواں گا او جڑے رب نے سوٹے نو سپ بنایا او خائی رب اس سپ نو آسا بنا دیا بھی طاقت رکھدا ہے سانو یہ دوہا سیرت حل اولا ہن جدو اللہ تعالی دی بات آ گئی کنا دے اندر پی گئی اچھا رب نے چو وعدہ کیتا ہے تے نال ہی جرت بھی پیدا ہو گئی تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام نے اس ازدہا نو پھڑے آئے ادھرو ہاتھ لگائے تے نالی او سب سوٹا بن جاندا ہے اللہ کیوں جی کسے خوفناک ازدہا نو پکڑنا مشکل ہے یا نماز پڑھنا مشکل ہے میرا خیال ہے شاید نماز پڑھنا مشکل ہے سپ نو پھڑنا آسان ہے سپ نو پھڑنا بڑا مشکل ہے لیکن موسیٰ علیہ السلام آخر تے انسان سی نا اللہ اس قوم نو ہدایت عطا فرمایا کدی سنیا جے فرشتہ بھی ڈریا ہے فرشتے دے اندر بھی تبھی خوف ہوندا ہے انسان دے اندر تبھی خوف ہوندا ہے اے قوم اج تک بش نور اور بشر دے چکراں چوں نہیں باہر نکلی جس وقت انسان اللہ رب العالمین دے قانون دے نال غداری کردا ہے پھر بطور صدا مالک کائنات ایسے انسان نو ایسی الجھن دے وچ پا دیندا ہے ساری زندگی قرآن و حدیث دی مخالفت سے اس دی گزر جاتی ہے جاؤ کدی بھائی دی اس بات نو یاد رکھنا کدی کسی کو پوچھنا اج تک کوئی واقعہ پڑھا ہوئے کہ فرشتہ ڈر گیا ہے نوری ڈر گیا ہے تبھی ڈر بشر دے اندر ہوتا ہے اللہ دے سارے پیغمبر رب دے برگزیدہ بندے سن تب ہی خوف ہویا لیکن اللہ تعالیٰ نے فرمایا خذھا ولا تخف سنعیدھا سیرتھا الاولی اے میرے پیغمبر موسیٰ علیہ السلام میں کرانگا
اختیار میرا ہے، اختیار رب دا، تو میری بات دے اتے عمل کر۔ پھر کیتا، اللہ اکبر کبیرہ۔ اور دلیل دے دیا، بڑی زبردست دلیل۔ مکے دے مشرکان ظالمہ کافرہ نے ظلم و زیادتی دی انتہا کر دیتی، مسلمانہ نو ہجرت کرن تے مجبور کر دیتا گیا، تے انہ دیاں جدادہ نو سیل کر گئے، تے پروگرام انہ نے اے بنایا کہ تجارتی کافلہ تیار کیتا جائے، جو منافع ملے گا اس منافع نو اسلام دی شان و شوکت خط تم کرن واسطے خرچ کیتا جائے گا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اطلاعاں ملیاں، آقا علی صلات و سلام نے صحابہ نو دسے ہے اس قافلہ جڑا اپنے خلاف منصوبہ بندی کر کے گیا ہے، ملک شام تو تجارت دا مال لے کے آ رہے ہے، اس قافلے ناکہ بندی ضروری ہے، یہ نو روکنا ضروری ہے، وہ مسلمانہ دائی حقیقت دے اندر مال ہے۔ تے ابو سفیان جس وقت واپس آ رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علی صلات و سلام اپنے رفقاں نو لے کے نکل پے، بچیاں تے بڑھیاں تے جواناں سمیت صرف 313 یا 319 دی تعداد، نبی پاک علی صلات و سلام دے آمد دا ابو سفیان نو پتا چل گیا ہے۔ ابو سفیان نے تیزی دے نال ایک ایل جی مکے دے اندر بھیج دیتا ہے، ابو جہل وی اپنے قافلے دی مدد دے واسطے نکل گیا ہے، تے نال ہی اس ابو سفیان نے رستہ چینج کر کے سمندر ساحل سمندر تے ہوندے آو ہویا اے با حفاظت مکے چلا گیا ہے۔ ہن او وی قافلہ نکل آیا ہے، ابو جہل بھی میدان بدر دے اندر، کائنات دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی میدان بدر جے، آقا علی صلات و سلام ہون اپنے جانی سارا نو کہہ رہے نے، میرے جانی سارو صورت حال کچھ اس طرح دی بن گئی ہے، تے با صحابہ کہہ رہے نے یو جا دے لونا کا فل حق باد ما تبیانا کا انما۔ اب دیکھو کتنا مشکل ترین معاملہ دے، لیکن پھر ہویا کا انما یساقون الی الموت وهم ینظرون۔ با صحابہ کہہ لگے سونے آئے سانو واپس چلے جانا چاہیے، کیونکہ ابو سفیان او تجارتی قافلے نو روکن دا تے پروگرام سی، او تے بحفاظت نکل گئے ہے، تے ہون سانو ہی واپس چلے جانا چاہیے۔ تے نبی پاک علی صلات و سلام کہہ رہے نے میرے جانے سارو ابو جہل دا مقابلہ کرنا ہے، تے صحابہ با صحابہ کہندے نے سونیا کا انما، قرآن نے وضاحت فرمائی کا انما یساقون الی الموت وهم ینظرون، انہاں نوں تے سامنے موت نظر آ رہی ہے، ادھر 313 دی تعداد، سامان حرب بھی انہاں دے کول کوئی نہیں، جے کسے نے کمان پھڑی ہوئی ہے تے چلان واسطے اندے کول تیر ہی کوئی نہیں، کوئی کمان دے بغیر کلا تیر چکی پھرد ہے، تے پھر بڑھیاں تے بچیاں سمیت صرف 313 دی تعداد، تے او ابو جہل بے ایمان ظالم او تے نکلیا ہی تیاری کر کے وے، اے تے عام قافلہ روکن واسطے نکلے سر، تے ابو جہل دے لشکر وی ہزار دے، تے سامان حرب بھی موجود ہے،
تے بھرپور تیاری دے اندر میرے محبوب پیغمبر علی صلات و سلام صحابہ نو رغبت دلائی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ. اے او سعد بن معاذ جس وقت فوت ہوئے انہاں دی وفات اثراتوں آگاہ کرن واسطے رب العالمین نے سپیشل فرشتے نو نازل فرمایا. اللہ دے پاک پیغمبر علی سلام نے اپنے جان سارا نو آکھے او میرے جان سارو سعد بن معاذ دے جنازے دے نال 70,000 فرشتہ نازل ہویا ہے. اور لم یحبتو قط قبل یومہم فرشتہ بھی وہ آیا جڑا اج تو پہلے کدی زمین چ نازل ہی کوئی نہیں ہوئے. اے سعد بن معاذ کہن لگے سونے اسی نا کافران دا مقابلہ کرانگے تواڈے دائیں بائیں لڑانگے اگر تسی سانو آڈر کرو سمندر دے اندر خود جاندہ تے اسی کوڑے وی سمندر دے اندر دوڑان واسطے تیار آئے. میرے محبوب علی صلات و سلام صحابہ نو کہہ رہنے اب آت آگی. اللہ رب العالمین دا قرآن کہندا ہے وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ سانو بھی اللہ دے وعدے دے اُتے یقین ہونا چاہیے نا گل پھر بنتی ہے. وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَلَوْ كَرِهَ الْمُجْرِمُونَ. اللہ رب العالمین دے محبوب پیغمبر علی سلام اپنے ساتھیاں نو کہہ رہے ہیں او میرے جان سارو پریشان ہوندیاں ضرورت کوئی نہیں مینوں بھی یہ ساری صورتحال نظر آ رہی ہے. 1,000 دا مقابلے دے اندر لشکر بھرپور تیاری دے اندر آئے ہے اپنی دشمنی دے جوبن دے اتے موجود ہے. پر یاد رکھ لو رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ رب العالمین نے میرے نال وعدہ کیتا ہے کہ سونیا دو لشکران دے وچوں ایک لشکر تواڈے اگے مغلوب ضرور ہوئے گا تواڈی گرفت دے اندر آئے گا. ہن ابو سفیان دا لشکر تے نکل گیا ہے تے ہن ابو جال دا ہی لشکر رہ گیا ہے. تے اللہ نے وعدہ کیتا ہے میں تانوں غلبہ ضرور نصیب فرماواں گا. سبحان اللہ سبحان اللہ. ہن آمینہ دلال علیہ الصلات و سلام اپنے ان جان سارا نو لے کے چل پین تے ساری رات دعاواں دے اندر ہی گزار دیتی ہے. لوگو انج دعا کیتا کرو انج اپنے رب دے نال رابطے کیتا کرو کلے دعا دے نال کم نہیں بندا پریکٹیکل کر کے بھی وخایا کرو نمازاں پڑھیا کرو تے دعاواں کیتا کرو روزے رکھ کے دعاواں کیتا کرو والدین دا احترام کر کے دعاواں کیتا کرو اور نال نال نیکیاں کردے جاواں گے اللہ رب العالمین تہانو مستجاب الدعوات بناندا جائے گا. دعا کیتی تے پھر اللہ تعالی نے اس وعدے دی تعمیل و تکمیل دے اندر 1,000 فرشتہ نازل فرمایا. او فرشتہ تے ایک ہی کافی سی پر مردا تے 1,000 بندے نو تیس تے نیس کر دیندا. پر جدو اللہ مدد کرن تے آندا ہے رب پھر ایسی مدد کردا انسان دے وہم و گمان چ بھی نہیں ہوندا. پیدر پہ فرشتے نازل ہوئے پھر واقعہ بدر تسی سنتے رہتے ہو. او صحابہ
بنیاد تے ہزار دے لشکر دا مقابلہ کرن واسطے تیار ہوئے. وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ، اللہ دا وعدہ او یقین تو بغیر کم نہیں جے ہوندا. بقیت الصرف قاری صادق رحمانی صاحب میرے سامنے تشریف فرما لے. او 47 سال دا عرصہ گزر گیا اس ادارے نو قائم ہویا، کتنے نشب و فراز آئے، گھبرائے نہیں. 47 سال دا عرصہ گزر گیا، خدا دی قسم ہزاراں علماء بن کے، حفاظ بن کے، اور پھر بچیاں، ایک بچی پڑ جائے خدا دی قسم پورا خاندان پڑ جایا کرتا ہے. اللہ اکبر. 47 سال دا عرصہ گزر گیا، ادھی صدی گزر گئی، دل نہیں چھڑیا. اج اپنی اکھاں دے نال اے رونقاں اے بہاراں دیکھ رہے نے. اے اللہ تعالی دی نصرت و مدد دا یقین ہے، تا انسان دے اندر عمل دا دائیا پیدا ہوتا ہے. یقین جانو، ایک بندے دا خرچہ چکنا انسان واسطے مشکل ہوتا ہے. 25 افراد تے مشتمل عملہ، اس دیا تنخواہاں، اس دی ضروریات زندگی، پھر 200 تو اتے بچے اور بچیاں دی تعداد. میں تانوں مبارک بات پیش کرنا کہ تسی بھی خوش قسمت ہو جنہاں دے شہر دے اندر ایسا عظیم الشان ادارہ الحمدللہ قائم ہے. اللہ رب العالمین اس ادارے نو قیامت تک ہریا بھریا فرمائے. قاری صاحب، انہاں دے رفقا، انہاں دے معاونین، انہاں دے جماعتی احباب جنہ نے بھی تعاون کیتا اور کر رہے نے اور کرن دے جذبات حسنا رکھ دے نے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اے اللہ تعالیٰ دی رحمت دی امید دا اے سرچشمہ ہویا کردا ہے. اتنا عرصہ گزریا، چلدیاں نال نال لوگ دین دا علم حاصل کر دے گئے، بچیاں علم حاصل کر دیا گئیاں اور کر رہے نے. یقین جانو قاری صاحب، میں تانوں مبارکباد دینا، اگر قرآن و حدیث دا بغور مطالعہ کیتا جائے، اللہ دی قسم اے اللہ تعالی دا تہاڈے اتے راضی ہون دا ثبوت ہے. من یرید اللہ خیرا یفقہ فی الدین، اللہ جن دے نال بلائی دا ارادہ کردا ہے نا، اللہ اس نو دین دی سمجھ دیندا ہے. دی اگر ان دی تشریح کیتی جائے تے اعمال صالحہ دی اللہ توفیق دیندا ہے انسان نو، پھر ایسے کم کرن دی اللہ توفیق دیندا ہے. اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اللہ کو دعا ہے اللہ ساڈے اندر بھی یقین کامل پیدا فرما دے. اللہ دے اگے دعا ہے، اللہ میرا سنانا، میرے احباب کرام دا ایسے جوش و جذبے درال سماعت فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. اقول قولی ھذا، استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین.